واجب القادر سادات غیر سادات، رستے دی خرابی دی وجہ تو میں اپنے وقت تو پونا گھنٹہ لیٹ بھی ہو گیا، اور پھر میں انتہائی شکر گزارا مرشدزادہ جناب قبلہ بکر نقوی صاحب دا، پہلے تو تشریف فرماہن انہاں احسان کیتا، مزید قطار ہے مولد مداح خانہ دی وی سفر سوے پار تے سورج مل لئی جاگیر دے بننے تے بھائیوال دا معاملہ رکھے۔ جتنا میں مرشد نال وعدہ کیتا ہے اتنے ہی وقت میں تہاڈا سیدزادہ سلام کرنا ہے۔ تہاڈی اس نگری دا ایک تعارف ہے پورے ملک جو اتنے معاملہ والا جلوس ہوندہ ہے، میں لٹے ہوئے معاملہ دے ولن دیاں دو گلاں پڑھن لگا۔ حضرت جابر بن عبداللہ انصاری نبی دا صحابی، قبر شبیر دا پہلا مجاور، حدیث کی سادہ راوی، کربلا پیدل چل کے آمن اللہ پہلا زوار، 19 سفر دی شام ہو گئی آئی جدہ جابر پہنچے آئی کربلا۔ بابا جی جاگیر کربلا دی حد تے جتیاں لہا کے الکمہ دے پانی نال وضو کر کے علی اکبر دی جاگیر اچ پیر نس رکھیا، ہتھاں دی ہتھیلیاں رکھ کے دعا منگیس اتھے پیر نہ آوے جتھے اکبر دا خون ہوگا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ میں بار بار مولا حضرت عباس دے علم دی قسم، میں مرشد احساس بھی ہوندہ پیا جو تسا پہلے بیٹھے ہیں تے سید ہو اور توڑے احسان دا مقروض اور ممنون بھی آن، پھر ٹور کے نہیں گیا بابا جی اس انداز نال شرائی صاحب تلیاں دے سہارے تھے، بلکہ انجنا کھائیں ٹورے آئے جی میں اللہ نہ لی جاتا ہوں کس نہ لی جاتا ہی حسین آیا۔ اپنے غلام تے عطیہ و فینال جدہ پہنچے ہیں قبران دے قریب اندھیرے ڈٹھس تھوڑیاں قبران، وہ جڑا بنی اسد دا عطیہ نامی بندہ نالا یو دا ہاتھ نب کیا دے بندہ ہے خدا توں تا دائیں بچیا کوئی نہیں، تے قبران بڑیاں تھوڑیاں، اترائے قبران کتنے ستے پہ حسین۔ جب آپ پڑھاں اور پڑھ کے ٹور جاؤں تو مجلس پوری ہے کرنا میں مرشد اشارہ ہے، نصیب چاہے تو آئے کر لو گیا دے جدہ دفن کرنا آئی نہ کٹھے انو چوتھی دہاڑ آئی۔ 10 محرم نو باو جی کٹھے 10 11 12 13 دی صبح دفن، آدھے دفن کرنا لیں چھ میں بھی آیا ہم جڑا اشارہ سمجھ سکے، آدھے جدہ پہنچے ہیں 4 دن گزرن دی وجہ توں کربلا دے کٹھے ہویاں دا پیار ایڈا ود گیا آئی جو جنازے وکھرے کوئی نہ دے۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، عظم اللہ ہو جو رکم، سوچ تو سونی عبادت ہو گئی۔ نالے میں تنہ دیرے شناخت کر کے نہ دے سکتا کیڑی قبر چے نبی دا پتر، جا بیرا دے ہٹ جا تو سا لٹیندہ ڈٹھا ہے میں وسطہ ڈٹھا ہے۔ ماتم دے کوین پڑھنے آلیہ دے محمل دی آمد دا تے سیدہ تو دعا لے کے ایک منٹ میری نگاہ ہے، جتنے منٹ میں آکھیں اتنے ہی میں سلام کرنے، توڑی مدد نالے بابا جی دعا کرو تے میں 70 رکھاں، آدھے تو سا لٹیندہ ڈٹھا ہے میں ناز منیندہ ڈٹھا ہے۔ کوفی نو پچھا ہٹا کے ہاتھ سر تے رکھ کیا دے این این یبن رسول اللہ، این این یبن سیدہ، نبی دا پتر نبی دی دھی دا پتر کتھے ہو؟ اجے ساتھ مقدہ پہ آئی ہے جھکی جا تو آواز آئی اچھا نہ بول ٹبا لے آ تو میری قبر دے نال ہے۔ اللہ اس ہائے دا صدقہ کربلا دا دوار بڑا بھی بھجن ٹبا لتھے ایک قبر اترائے پیو پتر آگے کشمیری کو مجتہد گزرین انہا 40 شب بابا جی توسل کیتا نقوی صاحب قبلہ مظلوم دی زیارت دا 40ویں شب مالک دی زیارت ہوئی، سلام کر کے آدھے مالک زیارت ہو گئی، ایک سوال پوچھنا آئی، پوچھ کشمیری بادشاہ رومن والے سوال کریں دن
جو علی اصغر سجے دفن ہے یہ کھبے بھلا ہوئے تواڈا مالک فرمایا کشمیری پہلے توں دس تیرا کوئی چھوٹا جیا بچہ ہے مولا میرا 1 سال دا فرزند ہے فرمایا و تے دس تیرا پتر جو اوکھا ہوئے تکلیف وچ ہوئے تے تیرے کول ہوئے سجے کھبے سمے سے یہاں نال لے سے مولا فطرت ماں پہ اولاد نو سینے نال لین دین فرمایا پھر ایک دن نے 3 واری کٹھائی میں بھی سینے نال لائی پیا شاباش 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 آفرین مرحبا جزاکم اللہ ماں شبیر دی اجر دینے بھائی مرشداں راضی راسو سیداں زکریا بھائی دے بھی بہن پیرس نات دے بھی میں حاضر ہو گیا سلام ہو گیا نوکری ہو گئی آنسو آ گیا زیارت ہو گئی وعدہ وفا ہو گیا شرازی بادشاہ 70 آ گئی جس تے میں وین کرنے میں کدی نہیں آکھیا جیڑا ہلکے دا ماتمی ہے جندہ ہاتھ اٹھ کے ایک واری اتھو تہیں آ گیا وہ شبیر دا ماتمی ہے اور صاحب علم ہستی بیٹھن انہاں دی تائید نال پیادا کم از کم میں جتنی عبادتہ دے ثواب پڑھن کس عبادت دا ثواب شبیر نو رومن تے شبیر دے ماتم تو ود کوئی پھر پوری توڑے ساڑھے کل چیلم ہوں نا جی جڑے بزرگ ساری رات ذریعہ سوار کر کے شرائی صاحب نبی شاہ علی پور پرانے جتھے قدیمی چیلم ہوں پوری رات کربلا دے شہیدان دیاں شہادتاں پڑھائیاں ویندیاں 500 سال پرانی رسمن انہیں بھائیاں ویندیاں اے بھی جابر دی سنت غریب دا پہلا چیلم 20 دی رات پہلا سوال کیتا سنے اکبر اوکھلت تھا بھلا انہیں علی اکبر دی مکان سنے تو قاسم اوکھا چنیا نفیس تے یتیم دی مکان غازی دے بازو کلم علی اصغر تیر دا پانی پیتا صبح دی نماز لے پوچھے اس میں سنے جدہ کٹھے ہو تا دھی کول آئی واہ بھائی واہ فرمایا ہاں بالکل دھی نال کھڑی آئی اتنے سیدہ جویروں ایک 70 آکھی جاواں زندگی دا پتہ نہیں کل اور ہو سی جڑا کل ہو سی آج موقع ملے تو غریب نو رو لاؤ کچھ دے پیو تے وے دی دی اچ قاتل دے صرف ایک ہاتھ دا فاصلہ ہی سید معاف کرنا ہو ہاتھ پیو در ونے آ پیو زخمی ہو ویندائی دھی در ونے آ دھی زخمی ہو ویندائی جدہ میں کٹھا دھی 4 قدم تے آئی ہون انتظار کی تس جدہ وی سفر دا دن نو پرہنا تے بننے چوئیے روشنی سیدزادہ ان سجے کھبے ویک کے تے ہولے جا کے اس دل تا نہیں منندہ پر مالک من بنی اسد دے لوگاں دا سے توڑے بعد علی دیاں دھیاں لٹی کے رول گئیاں فرمایا صرف رولیاں نہیں قید ہو کے شام دی قید پہیاں نے بہن دیاں لفظ شام تے علی دی دھی آیا تڑپ کے قبر توٹھیا تے آدھے مالک اللہ دے نا تے دسو توڑا وہ بھرا کتھے جیندے تے آلیہ نو وڈے ماڑا سیدہ والا جیلم دا چنے آزادار سید مجمع امام فرمایا اچھا قبلہ پھر تو آڑی دعا چاہی دیکھ 70 آکن لگا مالک فرمایا میری قبر تو اٹھ پواندی آلے پاسے ٹور پو جتنا صفا تم مروہ دا فاصلہ ہے وکھرا سوچیا ہے میں کے پڑے ہے اتنا لگا جا اتھے جھکی جا تے چھوٹی قبر اسی تے علی اصغر سمجھ کے والنا میں اس چھوٹی قبر اچ میرا عباس ستا بیا ہے شاباش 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 واہ ہے کر کے رومن والے میں کروڑ بسم اللہ کرا وہ جڑی سارے ہیں تو چھوٹی قبر ہے نو میرے علمہ لے دیئے میں آج چھوڑن لفظی تو اڈی ہائے ویک کے شرازی بادشاہ قبلہ جان ایک لفظ آکھاں چا حضرت عباس دا جنازہ دفن کرن واسطے اس سارا مصائب نے غازی سرکار دا
شہادت دا سارا مصائب بابا تواڈی ہائے دے بعد جڑا پڑھن لگا غازی سردار دا جنازہ دفن کرن واسطے خون رومن والے امام بنی اسد دے لوگاں تو ایک مسلح منگیا اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر تواڈے ہاتھ غازی دے ہتھاں دا صدقہ سلامت رون بھائی اور قریب کراں راضیاں حسین سردار دی مخدومہ امہ راضی ہونے شبیر بادشاہ دی قبر تو ضعیف صحابی رسول دوڑ دا قبر عباس تے آ کے جھنے علی دا علی پتر علی دیاں دھیاں دمان رسول اللہ دی زخمی دھی دی نماز شب دیاں دعاواں دا اثر عباس میرے بادشاہ دی کمر دا زور تے شبیر دی فوج دا جرنیل میں حیران ہاں تواڈے ہوندیاں بندیاں نبی دا گھر لٹ لیا اس علاقے والے تڑپ کے ٹکڑے غازی دے قبر تے آواز آئی ہومیں آتے ویکھیں میں کیویں ہاتھ بندہ بہن برا دیاں منتاں کریندا ہاتھ کٹا کے چپ کر کے سام گیا میں لڑن کسے نہیں دیتا توں دا صرف زواریں یا کربلا رحم نہیں آدھا اس گل نو رونا میں یمن وسدر یہاں جنگل چجڑ گئے میرا دل لے جتنے تائیں نٹورن میں شبیر دی قبر دا چراغ جلایا کر فرمایا پھر جے رہنا ہی نا تب بندیاں نو تعارف ہی کوئی نہیں لوگاں نو اس نگری دی عزت دا پتہ ہی کوئی نہیں بندے تو جنگل سمجھ کے گزر ویندن تے اے جنگل ریا نہیں اے جنت آج تو تیری ڈیوٹی ہے او رات رکیا کر اسناد پیر راضی رسو او رات رکیا کر کوئی کافلہ آوے نا انہاں دسیا کر اتھے رسول دا خون ہے اس نگری دا احترام کرو کوئی پیدل آوے تو لے آیا کر جی کوئی پیدل نہ ٹرنا چاہے احترام من تو نہ کیا کر اچھا باروں گزر بنجاؤں ہر کہیں نو روکیں تے دسیں تے یاد رکھیں بتالی ماں ملے کے سجاد گیا ہے شام جے کدی سجاد والے تو انہوں آکھے چاچا پیا دئی پھوپیاں دے اٹھ سدھے میری قبر تے لیا شاباش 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 آفرین بھائی مرحبا بھائی جزاکم اللہ جیڑا میں 13 منٹ پہلے لفظ آکھے آئی جو وی سفر سوے پار تے سورج تے مل لئی جاگیر دا بننا تے بھائیوال دا محمل رکے تے دو غازی آکھے مسافرانو کربلا دسامیں روکنا مقصد نہیں تعارف کربلا مقصد آئی جابر ٹرے غازی بادشاہ دی قبر تو مولا حسین سردار اجتھے ہون بین الحرمین تے اچانک زمین کب گئی مٹی تے ہاتھ رکھ کیا دے اللہ دی کائنات نو قرار دے ونا لے بے قرار کیوں ہو کربلا دے شہید بے چہن کیوں ہو اچانک ضعیف صحابی رسول ڈٹھے نا تو بالکل کربلا دی حد تے ترائے محمل غور کی تستگر دالود سیاہ پردے 2 قدم مزید چل کے ڈٹھس تا چھکی ہوئی کمر اللہ سالار غور نال ویک کیا دے اے او تا نہیں ہو سکدا او دے نال بتالی آنا اے دے نال ترائے ہیں شاباش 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 او 23 سالہ دہا اے تا کوئی 100 سال دا بڑھنے سیدزادہ عمر ہے میں ماتمیاں دے حصے دے وین دے قریب بالکل آگیا دوڑے آئے آدھے او مسافرین او غریبین جنازیاں تے کوئی نہیں رننا آج وینا توڑے معملن نہ پردے دسندن کوئی شریف ہیں انہاں لہا کے پیدل کربلا لیانا انہاں غریب دے دکھ سنینا اے رو پوسن جو شریف رو پوندن شریفان دے دکھاں تے توڑے جاندے جنازے تے کوئی نہیں رننا او دے چھلم دی رسم ہو پوسی ایو سوچ کے سجاد دے قریب آیا تے سوچ دائے میں اکسا قانون پیدل آؤ جدہ نیڑے آیا تے سجاد دی حالت ڈٹھی مٹی تے جھڑ کیا دے کدی پہلے تو گزرے ہو سجادہ دن جیوں میں گزرے ہاں شاللہ کوئی نہ گزرے آدھے ہاں سخت زمین آئی سنگلاخ مٹی آئی نبی معافیاں مانگ کے ٹر دے رہے پر پچھلے سال 2 بہن بھراواں محنت کر کے انہوں معلّہ بڑھا چھوڑے آئے
اس نگری دے بادشاہ دی فوج دے جرنل دا حکم ہے جے پیدل آؤ تا ثواب بڑا ہو سی، پردے دار لہاؤ تے پیدل لگیاؤ، میرا مشورہ ہے کربلا دی ہاتھ تے ہاتھ رکھ کے دوجا ہاتھ عباس دی قبر الوداع کے آدن چاچا کتھوں دا انصاف ہے، بغیرتا دی بھیڑے چیئے ٹرے ہاں مرحبا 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 مرحبا، شاباش بھائی شاباش بھائی شاباش بھائی، اکبر دی جاگی مرشد راضی راسو اکبر دی جاگی رچی اے ٹورے باؤں جو رنن علی زین العابدین علی آکھے میں شرابیاں چ بولیاں وقت دا امام نانے دا صحابیے میرے ویران دا نوکرے میں نالک گال کرنی ہے اجازت دیو تینو محمل دے تلے بھیجو، وقت دے امام بھیجے جابر نو محمل تلے بی بی آدن جڑی گال میرے پتر نال کی تھی ای دوہرا سین میں کوئی سخت گل نہیں کی تھی، میں تو صرف آکے پیدل آؤ ثواب ہے، بی بی فرمایا تے قانون توں بنائے ہون دو جیواری آکے بی بی میری کے جرت اس نگری دے بادشاہ دی فوج دے جرنل دا حکم میں ہون تا چیلم ہو گئے 9 سال میں زوازی تے ہونا آج تو 10 سال پہلے ڈوڈیال 20 سفر جڑا اگلا لفظ پیادا ہیں آکے میں مجلس چھڑ کے ٹر گیا تے پتہ نہیں کتنی دیر ازادار روئے جدہ سنے ہیں نا آلی بادشاہ تے جرنیل محمل دا پاوا سجدہ گاہ بڑھا کے زخمی پیشانی رکھ کے ہم دی تسبیح کر کے آدھن چلو رول گئیاں محنت نو رنگ لگ بیر اتھو ٹوری امتا مسافر تے غریب ہیں آج ولیاں بادشاہ تے جرنیل ایک دی شاہی شاباش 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 دوجہ دے حکم پہ چل دیں پھر بزرگ پڑھ دیں 9 دفعہ بھرا دا سونا نا جو مدت بعد سنے نا 9 دفعہ علیہ پوچھیا کہندہ حکم ہے 9 دفعہ جابر رکھیا عباس دا اجاں بی بی آخری واری جواب نہیں دیتا یا تریجے محمل چوں ایک چھوٹی جائی مستورہ کے باکر جیوی پہلے تریجہ محمل بہا ایک کون غازی دی دیئے تے ہولے ہولے آدھیو سردارن میں ہن نوکر دی اولاد میرے بابے دا حکم ہے میں بابے دی قبر بکھا چا میں وہاں جاکساں جے کوئی حکم ہے ہی بھی تا واپس لے بھیڑا تھاک کے ولیہ نہیں انہوں 9 میل پیدل ٹر مرحبا آفرین ہے بھائی آفرین ہے بھائی جی بابا جی نوکری ہے نماز ہے 1000 واری پھر اٹھ تو لے کے لفظ دیون واسطے چپ ہویا بابا وین سن کے تے پھر لفظہ کا پیکے قبرستان ٹور پئی دعا منگی کرو دھی پیکے شہر آوے بھرا جیندے ملن جنہاں دھوپتے بے کفن چھوڑ گئی آئی انہاں کدی کسے نہ سنے ہو سی جو دھی آوے پیکے شہر تے اللہ نہ کرے بھرا دنیا تو ٹر گیا ہوئے تے دھی پوچھ دی ودی ہوئے میرے بھرا دی قبر کتھے کائنات تے پہلی بہن جن سجاد تو پوچھے کتھے ستا ہے میرا حسین جدہ شبیر بادشاہ دی قبر آئی 2 امام دا ایک ہاتھ نپ کے انج حسین دی قبر تے رکھ کے آدھی نسل سنبھال میری نب گئی تسی سیدزادے اس دادی دے احسان دے مکروز ہو نسل شبیر نو شام دی مقتل چو بچا کے لے آمن علی محسن سادات آدن میں کرنیاں نباس نال 2 گلاں حسین میں او گلاں کاراں وطن شام دے حال سنے ساں اس صاف لا کے نوہ پڑھ کے ماتم کرنا سنت عالیہ و فاتح شام ہے بابا جی جڑا نوہ پڑھ دیو نا تے ماتم کریں دیو پہلا ماتمی حلقہ بنے ہاں بین الحرمین تاریخ 20 سفر حلقے دا تعارف کراواں 12 زخمی مستوراں جتنا رشتہ ہوئے اتنا درد ہوندہ ہے 12 زخمی مستوراں 9 ڈرے ہوئے یتیم
اور اچھی ہائے کرو تو دو بے موسم بڑھڑے، ایک خون رو رو کے بڑھڑا، دوجا پیو دی اکھیں دا خون سے یہ زیادہ جوانی مانے صاف کر کر کے بڑھڑا۔ اتہائی ہلکے دی ماتمداری نوح خان دی ضرورت ہوندی ہے۔ نوح خان او بنی جاندہ قرآن سنن واسطے علی کوفے دیوارہ نال چھپ کھلوں دے آن۔ جدہ غازی دی قبر آلیہ رو نظر آئیے، کربلا دی لوٹ چولی ہوئی چادر کمر نال بن کے اکبر دے شہر دی مٹی نال آلیہ والا دا پردہ بنایا، زخمی ہاتھ غازی دی مزار الوداع کے پہلا نوح پڑھ کے آدیاں دیئے ہوئی سلام مسافر بسم اللہ جرنیل بھرا۔ ٹھہر رومن دے توڑا بھلا ہوئے بھائی، توڑا بھلا ہوئے بھائی، اے ہاتھ آزاد انتصار تے سینے تے زانو تے چاچا دی پہ رکھ دینا ہوئی سلام آئیاں شام دی قید نبھا، میں اپنی مقتل چجین دی والائیاں شاباز آپ ٹھہر بھائی عباس تڑپے تہن جواب کوئی نہیں آیا، غازی توں سمجھے اسی جو میں ناراض عباس بول نہ بول باہر آنا تیری مرضی، میں ناراض کوئی نہ ہوئی بلکہ حکام کو سونے کبار تیری آئیگا حکام جی بابا سن کیویں ٹر رہے ہو آگیا ہے ہون ٹران دادا یا حسین وین آخری نیاز حسین بابا جی وین آخری تے ممبر سیدزادے دے حوالے غازی آدن میں باہر آکے استقبال کر رہا پر میں اس کو لوی شرم آندہ جائے پانی لمن بھیجے آہا متا معصوم آکے چاچا نہ تساں آئے نہ پانی آیا بی بی آدن تو مل نہ مل او کوئی نہیں ولی غازی آدن کتھے رہ گئی اچارو گیا دیئے کہ دساں شمار دیاں ڈاری گئی زندان معصومہ مار گئی اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ اللہ